الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين
فالفریقین من عرب ومن عجم بندائے پروردگارم امت احمد نبی بندائے پروردگارم امت احمد نبی دوست دارے چار یارم تابع اولاد علی دوست دارے چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم پیکر لطف و کرم بادشاہ امام نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم شہری یار ارم شہنشاہ حرم تاجدار عرب و عجم وارث لہو قلم احمد مجتبیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال تقریباً 1-2 دنوں تو بعد ساڈا نواں اسلامی سال ماہ محرم الحرام تو شروع ہو رہا ہے ہجری 1444 ہجری 1443 اج یا کل اختتام پذیر ہو رہا ہے اور ہجری 1444 آج غروب آفتاب تو بعد یا کل غروب آفتاب تو بعد شروع ہو رہا ہے اللہ تعالیٰ دی ذات بابرکات دی توفیق دے نال ہجری 1443 دے اختتام دے ہوتے اسی اللہ تعالیٰ دا شکر ادا کرنے ہاں کہ پروردگار عالم دی ذات دا شکر ہے کہ جن نے سانو یہ اسلامی سال ویکھنا نصیب فرمایا اور ہجری 1444 دے آغاز دے موقع دے ہوتے دعا کرنے ہاں یا اللہ آن والا اسلامی سال ساڈے واسطے پورے عالم اسلام دے واسطے خیر و عافیت دا سبب بنا اور اس آن والے سال دے اندر یا اللہ پوری دنیا دے ہوتے اسلام نو غلبہ اور فوقیت عطا فرما کشمیر نو آزاد فرما فلسطین نو آزاد فرما اور جتھے کتھے بھی مسلمان مظلوم نے مجبور نے
یا اللہ انہاں نو آزادی والی اور خوشحالی والی زندگی عطا فرما۔ ماہ ذوالحجہ مبارکہ دی 26 تاریخ نو نماز فجر دی جماعت کران دے دوران ایک مجوسی نے حضرت امیر المومنین غیظ المنافقین اشداء علی الکفار سسر رسول خلیفہ دوم حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے اتے قاتلانہ حملہ کیتا، جی دی وجہ تو آپ شدید زخمی ہو گئے اور تقریباً 4-5 دنوں تو بعد یکم محرم دی کڑیاں دے اندر یکم محرم والے دن حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے جامع شہادت نوش فرمایا۔ اللہ پاک آپ دے درجات بلند فرمائے اور آپ دی توفیل اللہ پاک ساڈے حال دے اتے رحم و کرم فرمائے تے سانو اپنے دین دے اتے استقامت نصیب فرمائے۔ حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے مشورے دے مطابق اللہ پاک نے قرآن پاک دیاں متعدد آیات بینات نازل فرمائیاں نے۔ چھوٹے چھوٹے بچے باہر کر دو۔ اور حدیثہ دیاں کثیر روایات دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے فضائل و برکات اور درجات اور آپ دیاں کافی صفتاں بیان فرمائیاں نے۔ سب تو پہلے اللہ دا قرآن ہے، اس تو بعد نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پیاری سونی مٹھی تے شیریں زبان ہے۔ میں قرآن پاک دے آخری اور تنیے سپارے دی ایک سورت چھوٹی جی تلاوت کیتی ہے جنہوں سورت اثر کہندے ہیں۔ چھوٹی جی سورت ہے، سورت اثر میں تلاوت کیتی ہے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا والعصر، منو زمانے دی قسم۔ وہ کیڑا زمانہ جدی اللہ پاک نے قسم اٹھائی ہے؟ زمانہ تو یہ بھی ہے، زمانے تو اس تو پہلے بھی گزرے نے، زمانے تو اس تو بعد بھی قیامت تک آن گے، لیکن اللہ پاک نے اس زمانے دی قسم اٹھائی ہے جڑا زمانہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پایا سی۔ زمانہ مصطفیٰ دی قسم اللہ پاک دی ذات نے قرآن پاک میں ارشاد فرمائی ہے والعصر، مینو زمانہ مصطفیٰ دی قسم۔ او زمانہ جس زمانے دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ولادت ہوئی، مینو اس زمانے دی قسم۔ او زمانہ جس زمانے دے اندر نبی پاک علیہ السلام نے حضرت حلیمہ سعدیہ دے گھر دے وچ دودھ پین دا زمانہ گزاریا، مینو اس زمانے دی قسم۔ او زمانہ جدے وچ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اپنی بچپن گزاری سی، مینو اس زمانے دی قسم۔ او زمانہ جدے وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی جوانی گزاری سی، اللہ تعالیٰ فرماندا ہے مینو اس زمانے دی قسم۔ او زمانہ جدے وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بڑھاپا گزاریا سی، اللہ تعالیٰ فرماندا ہے مینو اس زمانے دی قسم۔ توجہ ہے سارے دی؟ غور ہے سارے دا؟ جی آواز نہیں آ رہی، توجہ سارے دا غور، ساری دی توجہ ہے؟
اللہ تعالیٰ دی ذات نے حضور علیہ الصلوۃ والسلام دی ولادت باسعادت تو لے کے حضور علیہ الصلوۃ والسلام دے وصال مبارک تک 63 سالاں دی خدا دی ذات بابرکات نے قسم فرمائی. اگے خدا تعالیٰ نے فرمایا ان الانسان لفی خسر، بے شک انسان گھاٹے وچ، بے شک انسان خسارے وچ، بے شک انسان نقصان دے وچ. سارے نہیں. کیڑا انسان؟ جڑا کافر ہے، جڑا مشرک ہے، جڑا منافق ہے، جڑا ظالم ہے، جڑا اللہ تے اللہ دے رسول دا دشمن ہے، دین دا دشمن، قرآن دا دشمن، ایمان دا دشمن، جڑا مسلمانہ دا دشمن ہے، اللہ تے اللہ والیاں دا جڑا دشمن ہے نا کافر. اللہ فرماندا ہے او کافر یعنی ابو جہل تے ابو لہب، کفار مکہ ورگے جڑے انسان ہے نا، انسان برائے نام انسان ہے، ایک گھاٹے وچ نے. جننے مرضی دنیا دے فائدے حاصل کر لین، جننے مرضی دنیا دے نفع حاصل کر لین. اللہ فرماندا ہے جڑا قبر وچ کامیاب نہیں ہویا، جڑا حشر وچ کامیاب نہیں ہویا، انہوں دنیا وچ کامیاب ہون دا کوئی فائدہ نہیں. کامیاب حقیقت وچ دنیا چ او وے جڑا قبر وچ بھی کامیابی حاصل کرے تے حشر دے وچ بھی کامیابی حاصل کرے. کافراں نے، منافقاں نے، مشرکاں نے دنیا وچ تے کامیابیاں حاصل کیتیاں، لیکن قبر وچ نقصان اٹھایا، حشر وچ ناکامیاں حاصل کیتیاں. تے خدا نے فرمایا ان الانسان لفی خسر، ایسے انسان گھاٹے وچ جا رہے نے، نقصان وچ جا رہے نے، خسران وچ جا رہے نے. اگے خدا دی ذات بابرکات نے فرمایا کیڑے انسان گھاٹے وچ نہیں، کیڑے انسان خسران وچ نہیں، نقصان وچ نہیں، گھاٹے وچ نہیں. کیڑے؟ الا الذین آمنوا، جڑے اللہ تے اللہ دے رسولاں تے نبیاں تے فرشتیاں تے آخرت تے قبر تے حشر تے قرآن دے اوتے ایمان لے آئے نے، وہ گھاٹے وچ نہیں. الا الذین آمنوا، یہ تو مراد نے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی، کیونکہ پوری امت مصطفیٰ دے وچوں سب تو پہلے جس ہستی نے نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھیا سی وہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ذات بابرکات ہے. ابو بکر صدیق وہ گھاٹے وچ نہیں. دوسرے نمبر تے وعامل الصالحات، جنہاں نے ایمان لے آن تو بعد نیک عمل کیتے، فرائض و واجبات ادا کیتے، نبی پاک علیہ السلام دیاں سنتاں ادا کیتیاں، اضافی وقت وچ نفل ادا کیتے، فرضی صدقہ بھی دیتا، نفلی صدقہ بھی دیتا، فرضی حج بھی کیتا، نفلی حج بھی کیتا، عمرے بھی کیتے، جہاد بھی کیتے، اور قربانیاں بھی دیتیاں، عبادتاں بھی کیتیاں، سخاوتاں بھی کیتیاں، ریاستاں بھی کیتیاں، قرآن پاک دیاں تلاوتاں بھی کیتیاں. اللہ تعالیٰ فرماندا ہے او بھی لوگ گھاٹے وچ نہیں، او بھی لوگ نفع وچ نے تے فائدے دے وچ نے. 2 نمبر. تیسرے نمبر تے اے دوست وعامل الصالحات مراد حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے. تیسرے نمبر تے وتواصوا بالحق، جنہاں نے حق دی وصیت کیتی، جنہاں نے حق دی تبلیغ کیتی، جنہاں نے سچ دی تبلیغ کیتی، وہ بھی لوگ گھاٹے وچ نہیں. اس تو مراد نے حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ. چوتھے نمبر تے وتواصوا بالصبر، تے جنہاں نے صبر دی وصیت کیتی، جنہاں نے صبر دی تلقین کیتی، جنہاں نے صبر دی تعلیم دیتی، وہ بھی لوگ گھاٹے وچ نہیں، وہ بھی لوگ نقصان وچ نہیں. یہ تو مراد نے حضرت مولا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ، یعنی خلفاء راشدین اور خلفاء راشدین دے نقش قدم تے چلن والے صحابہ کرام
تابعین، تبع تابعین، ائمہ دین، مجتہدین، بزرگان دین، اولیاء کاملین، قیامت تک نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھنے والے گھاٹے وچ نقصان وچ نہیں، فائدے وچ نہیں، دنیا وچ بھی فائدے، قبر وچ بھی فائدے، تے آخرت دے وچ بھی انہوں نے فائدے ہی فائدے حاصل کیتے۔ یہ سورت مبارکہ دا مختصر خلاصہ میں تواڈے سامنے پیش کیتا۔ یہ سورت دے وچ اللہ تعالیٰ دی ذات نے نبی پاک علیہ السلام دی زندگی دی اور حضور علیہ السلام دے زمانہ مبارکہ دی قسم اٹھائی ہے۔ دوسرے نمبر تے اللہ پاک نے کافراں وال اشارہ کر دیا ہویا، ارشاد فرمایا کہ کافر جیسے انسان، منافق جیسے انسان، مشرک جیسے انسان، ظالم جیسے انسان، ہندو جیسے انسان، سکھ جیسے انسان، عیسائی جیسے انسان، یہودی جیسے انسان، دیریا جیسے انسان، مجوسی جیسے انسان گھاٹے وچ نے، نقصان وچ نے۔ تے تیسرے نمبر تے اللہ تعالیٰ دی ذات نے حضرت ابو بکر صدیق دی شان بیان فرمائی ہے۔ چوتھے نمبر تے اللہ پاک نے حضرت عمر فاروق دی شان بیان فرمائی ہے۔ پنجویں نمبر تے اللہ پاک نے حضرت عثمان غنی دی شان بیان فرمائی ہے۔ تے چھویں نمبر تے اللہ پاک نے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ مجمعین دی شان بیان فرمائی ہے۔ انہاں ہستیاں دے وچوں ایک ہستی دا میں مختصر وقت وچ ذکر خیر کرنے والا ہوں۔ وہ کون نے؟ نبی پاک علیہ السلام دے سسر، مسلمانہ دے خلیفہ دوم، امیر المومنین، امام المتقین، غیظ المنافقین، اشداء علی الکفار، حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی ذات بابرکات۔ سب تو پہلے آپ دی شان دیکھو، سارے صحابہ کرام حضرت سیدنا ابو بکر صدیق تو لے کے جو کہ نبی پاک علیہ السلام دے سب تو پہلے صحابی نے، کون بولو؟ حضرت ابو بکر، سارے بولو ابو بکر صدیق، حضور علیہ السلام دے بولو سب تو پہلے، سب تو پہلے، اللہ بھلا کرے، سب تو پہلے صحابی نے۔ سب تو آخری صحابی نبی پاک علیہ السلام دے حضرت ابو طفیل، جنہاں نے ہجری 110 دے وچ وصال فرمایا سی، ہجری 110 دے وچ حضور علیہ السلام دے آخری صحابی، دنیا تو پردہ فرمان والے آخری صحابی حضرت ابو طفیل، پہلے صحابی تو لے کے آخری صحابی تک نبی پاک علیہ السلام دے سارے صحابہ مرید نے۔ جملے تے غور کریا جائے، میرے جملے تے غور کرو، ایک مرید ہوندا ہے نا، ایک مرید ہوندا ہے جڑا پیر نو چاہندا ہے، جڑا پیر دے کول خود چل کے جاندا ہے، جڑا پیر دے ہاتھاں وچ جا کے ہاتھ دے کے بیعت کردا ہے، انہوں کہندے نے مرید۔ سارے صحابی نبی پاک علیہ السلام دے مرید نے۔ ابو بکر صدیق حضور دے مرید، حضرت عثمان غنی حضور دے مرید، حضرت مولا علی المرتضی حضور دے مرید، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دے مرید، حضرت ابو ذر غفاری حضور دے مرید، حضرت سلمان فارسی حضور دے مرید، حضرت صہیب رومی حضور دے مرید، حضرت بلال حبشی حضور دے مرید۔ سارے صحابہ تقریباً 1,24,000 یا 1,40,000 سارے صحابی نبی پاک علیہ السلام دے مرید نے۔ تے جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دے مرید بھی نے تے حضور علیہ السلام دی مراد بھی نے۔
نہیں گل دی سمجھ آئی تو حضور دے مرید بھی نے تے بولو حضور دی مراد بھی نے. مراد ایک مرید ہوندا ہے, ایک مراد ہوندا ہے. چلو تھوڑا جہا پیچھے چلے جانے ہیں, میں تمہیں ذرا بنیاد صحیح بن کے نا مسئلہ واضح کرنا چاہنا. نبی کریم علیہ الصلوۃ والسلام سارے نبیاں دے مراد نے. سارے نبی میرے نبی دے مرید نے. گل دی تہ تک پہنچو گے تو پھر تہاڈیاں اکھاں کھلن گیاں تو پھر تہاڈے کان بھی کھلن گے. حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک سارے نبی, سارے رسول, سارے پیغمبر میرے پیارے نبی دے مرید نے, اور میرے پیارے نبی سارے نبیاں دے مراد نے. اور انہاں وچوں میں ایک نبی دی مثال دینا قرآن پاک دے پہلے سپارے وچ. حضرت سیدنا ابراہیم علیہ السلام نے خانہ کعبہ تعمیر کیتا تے خدا دی بارگاہ دے اندر دعا کیتی, ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم. رب العالمین دی بارگاہ دے اندر دعا کیتی, یا پروردگار عالم تیرا گھر میں بنا چھڑیا ہے, انہوں آباد کرنے والا تو بھیج دے. یا رب العالمین جس نبی دے بارے تو خوشخبریاں دتیاں نے, تورات دے اندر دمیں گا, انجیل دے اندر دمیں گا, زبور دے اندر دمیں گا, جس نبی دیاں خوشخبریاں 1 لاکھ تے کئی ہزار نبیاں رسولاں پیغمبراں نے دتیاں نے آ کے, یا پروردگار عالم میں تیری بارگاہ دے اندر دعا کرنا وا, یا اللہ مینوں اس اپنے آخری نبی دا دادا بنا دے. تو یا رب العالمین میں دعا کرنا, یا پروردگار عالم میری نسل دے وچوں ابراہیم علیہ السلام نے اللہ دی بارگاہ دے اندر دعا کیتی تے اشارہ کیتا حضرت اسماعیل علیہ السلام دی طرف, یا پروردگار عالم میرے اس بیٹے دے وچوں وابعث فیہم رسولا منہم, یا اللہ انہاں دے وچوں انہاں دے اندر ایک عظمت والا رسول بھیج دے, یتلو علیہم آیاتک جڑا انہاں دے اوتے آ کے تیرے کلام دیاں آیتاں تلاوت کرے, ویزکیہم ویعلمہم الکتاب والحکمت. او بیجو کاکا بلی ایک تھاں تے بیجو یار, تسی مسیتے جمعہ پڑھنے واسطے ہوندے یا باڈی کھڑن واسطے ہوندے ہو؟ یا اللہ او رسول بھیج جڑا انہاں نو کتاب بھی سکھاوے تے حکمت بھی. ذرا میرے وال ویکھ کے جواب دو نا, کتاب بھی سکھاوے تے حکمت بھی سکھاوے. انکا ویزکی ہم تنالے انہاں نو پاک بھی فرما دے. اے دعا وے حضرت ابراہیم علیہ السلام تے. اس دعا تو معلوم ہویا کہ حضرت ابراہیم علیہ السلام دی مراد نے حضرت محمد مصطفیٰ. سارے پڑھو صلی اللہ علیہ وسلم. ایسے طرح سارے نبی حضور دے مرید تے حضور سارے نبیاں دی مراد. سارے صحابی حضور دے مرید, سارے صحابی حضور دے مرید. تے جناب فاروق اعظم نبی پاک علیہ السلام دے مرید بھی نے تے حضور دی بولو مراد بھی نے. دوسری گل سنو, حضور علیہ السلام دی تشریف آوری دے واسطے ابراہیم علیہ السلام نے دعاواں منگیاں, یا اللہ دے دے, یا اللہ دے دے آخری رسول, یا اللہ دے دے آخری نبی. ابراہیم علیہ السلام نے آخری نبی نو دنیا دے اوتے مابوس کران دے واسطے دعاواں منگیاں. یعنی انج کر لو
ابراہیم علیہ السلام نے اللہ تعالیٰ دی بارگاہ دے وچوں نبیاں دے نبی نو منگیا تے سارے نبیاں دے نبی نے اللہ تعالیٰ دے کولو جناب فاروق اعظم نو منگیا. ابراہیم علیہ السلام کہہ رہے ہیں یا اللہ نبی عطا فرما تے نبیاں دے نبی دعا مانگدے نے یا اللہ عمر فاروق عطا فرما. کیسی شان ہے جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے. دعا منگی جا رہی ہے کہ خدا تعالیٰ دی ذات نے نبی پاک علیہ السلام دی دعا دے بارے کی ارشاد فرمایا والا سوف یؤتیک ربک فترضی. اے میرے محبوب تسی منگو میں تانوں اینا کو عطا فرماواں گا کہ تسی راضی ہو جاؤ گے. اعلیٰ حضرت رحمۃ اللہ تعالیٰ علیہ نے اس مقام دے اوتے ایک شعر لکھیا ہے سلام دا شعر. اگر تسی نال میرے مل جاؤ تو سبحان اللہ. اللہ تعالیٰ ایتھے بھی پڑھنا نصیب کرے تے گنبد خضرا دے سامنے جا کے بھی پڑھنا نصیب فرمائے. اعلیٰ حضرت رحمۃ اللہ تعالیٰ علیہ فرماندے نے وہ دعا جس کا جو بل بہار قبول وہ دعا جس کا جو بل بہار قبول وہ دعا جس کا جو بل بہار قبول اس نسیم عجابت لاکھوں سلام اس نسیم عجابت لاکھوں سلام. پڑھیے مصطفیٰ جانے ہو سلام شمع بز میں ہدایت وہ کروں ٹورے سن نبی پاک علیہ السلام نو معذلہ سما معذلہ شہید کرن دے واسطے تے خدا دی ذات بابرکات نے رستے دے وچ ہی جناب فاروق اعظم دے دل دے دریچے کھول دیتے. دل دی کایا پلٹ گئی. قرآن پاک سنیا نا اپنی ہمشیرہ دے کروں قرآن سنیا تے قرآن دی کنی شان ہے قرآن دا کنا مقام ہے قرآن پاک دی تاثیر دا کی عالم ہے. نہ گھبراؤ مسلمانوں خدا کی شان باقی ہے ابھی اسلام زندہ ہے ابھی قرآن باقی ہے. یہ کافر کیا سمجھتے ہیں جو اپنے دل میں ہنستے ہیں تو انہوں نے پتا ابھی تو کربلا کا آخری میدان باقی ہے. تو انہوں نے پتا اس قرآن دی بے ادبی کر دیو جس قرآن نو جناب امام حسین نے نیزے دی نوک تے چڑھ کے سوار ہو کے تلاوت کیتا. قرآن سنیا دل دے دریچے کھول گئے کایا پلٹ گئی. تو کی کہندے نے ہاتھ بن لا میرے پیچھے وانگ مجرم تے مینوں مار دے. میرا علاج پتہ کی ہے جو میں گندا تے ناپاک نظریہ لے کے ٹریا سا میرا ہن علاج یہ کہ مینوں مارو مینوں کٹو میرے اوتے سختی کرو میرا یہی علاج ہے. کی جناب فاروق اعظم فرماندے نے ہاتھ بن لاؤ میرے پیچھے وانگ مجرم تے مینوں مار دے لے چلو جتے کتنے عمر نہ برباد جاوے تے جتھے عمر سوار دے لے چلو. او مینوں دروازہ مصطفیٰ تے لے جاؤ جتھے بچپن بھی سواری جاندی ہے جتھے جوانیاں بھی سواریاں جاندیاں نے جتھے بڑھاپے بھی سوارے جاندے لے چلو. آ رہے نے دروازے دے اوتے ڈیوٹی لگی سی حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ کیونکہ ہجے تک 39 مسلمان ہوئے سن
کل مسلمانوں کی تعداد ہے 39، 40 نمبر جناب فاروق اعظم دا 39 نمبر دے ہوتے حضرت امیر حمزہ مسلمان ہوئے سن. تلوار پڑی ہے، ڈیوٹی لگی ہے دروازے ہوتے، دوروں ویکھیا یہ کافراں دا بڑا وڈا بہادر تے شہ زور تے بڑا وڈا طاقتور آ رہا ہے جہدے کولوں پورا کفر ڈردا ہوندا سی آ رہا ہے. تو او جناب امیر حمزہ نو کئیاں نے آگاہ کیتا او عمر بن خطاب آ رہا جے. کہ جناب امیر حمزہ نو ہی اللہ تعالیٰ دا شیر کہندے نے نا، مل کے کہو اللہ دا شیر کہندے نے، اللہ دا شیر. جناب امیر حمزہ اللہ تعالیٰ دے بھی شیر نے تے اللہ تعالیٰ دے پیارے رسول دے بھی شیر نے. آپ نے فرمایا ٹینشن لین دی کوئی ضرورت نہیں، پریشان ہونے دی کوئی ضرورت نہیں. جے تے اچھے نظریے نال آئے تے میں ویلکم کہاں گا، خوش آمدید کہاں گا، اہلن و سہلن مرحبا مرحبا کہاں گا. تے جے کوئی برا نظریہ لے کے آئے تو تلوار بھی انہاں دی ہوے گی تے گردن بھی انہاں دی ہوے گی. تسی پریشان نہ ہو. جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آئے تو جناب حبیب کبریا علیہ السلام دی بارگاہ چ عرض کی تھی یا رسول اللہ بہت بڑی بلا آ رہی ہے. آپ نے فرمایا بلا نہیں آ رہی، تواڈے نبی دی منگی ہوئی دعا آ رہی ہے. راتی دعا کیتی سی نا، راتی اٹھ کے دعا کی تھی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے، اللہم ایّد الاسلام والمسلمین بعمر بن الخطاب او بعمر بن الحشام. اے دو عمرہ میں ایک عمر دے دے، ابو جہل یا عمر بن خطاب. روایات چاہتا ہے مفسرین نے لکھیا ہے اگر نبی پاک علیہ الصلوۃ والسلام اے دعا کر دے یا اللہ اے دوواں نو اسلام دے وچ لے آ، دوواں نو ایمان نصیب کر دے، تے نتیجہ کی نکلنا سی جس طرح خدا دی ذات بابرکات نے حضور دی دعا نو قبول فرماندیاں ہویا عمر بن خطاب نو اسلام دی دولت نصیب کیتی سی، اسی طرح خدا تعالیٰ نے ابو جہل نو بھی نصیب کر دینی سی. لیکن حضور علیہ الصلوۃ والسلام نے وہ دے واسطے دعا بولو بولو وہ دے واسطے دعا نہیں کیتی. یا اللہ دوواں دے وچوں ایک دے دے جڑا تینوں پسند ہے. عرض کیتی یا اللہ جڑا تینوں پسند ہے نا یا اللہ وہ دے دے. اگر تو اسلام دا غلبہ چاہنا ہے تو پھر دوواں دے وچوں جڑا پسند سی خدا تعالیٰ نے وہ غلام اپنے محبوب نو عطا فرما دیتا. عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں جدو گھروں ٹریا سا تہاڈا سر لین دے واسطے ٹریا سا، ہن ایتھے آیا وا تے سر لین واسطے نہیں آیا بلکہ تہاڈے قدماں وچ سر دین واسطے آیا وا. حضور مینوں سب تو پہلے کلمہ پڑھا کے مسلمان کرو تے میرے پیارے آقا جناب محمد رسول اللہ مل کے کہو صلی اللہ علیہ وسلم کلمہ پڑھان والے ہون تے عمر فاروق کلمہ پڑھن والے ہون. اج میرے کلمہ پڑھان وچ شک ہو سکدا ہے، تیرے کلمہ پڑھان وچ شک ہو سکدا ہے کیونکہ ساڈے چ کئیاں دے کلمہ ہی درست نہیں، لا الہ الا اللہ محمد رسول اللہ. کئی زبراں دا خیال نہیں کردے، کئی زیراں دا خیال نہیں کردے، کئیاں دی بسم اللہ ہی درست نہیں، کئیاں دی سورۃ اخلاص ہی درست نہیں، کئیاں دا کلمہ ہی درست نہیں. کلمہ تے تاں درست ہوے گا جے زبراں زیراں پہ شدہ مداں صحیح انہاں دے نال کلمہ شریف پڑھیا جاوے گا. اس واسطے جناب حبیبی کبریا علیہ السلام کون نے کلمے والے، بولو کون نے کلمے، حضور علیہ الصلوۃ والسلام کلمے والے نے. وہ کیسا سما ہوئے گا، کیسی کڑی ہوئے گی، کیسا وقت ہوئے گا تو کلمہ پڑھان والا خود کلمے والا ہوئے گا تے کلمہ پڑھن والے حضرت عمر فاروق ہون گے. تے پھر کس ذوق نال تے کس شوق نال جناب عمر فاروق حضور علیہ الصلوۃ والسلام دی زبان وچوں نکلیا ہویا کلمہ پڑھدے ہون. ذرا وہ ذوق نال تسی بھی پڑھ کے دکھاؤ ہمارا کس طرح پڑھو لا الہ سنا دو. جدو آپ نے کلمہ پڑھیا تو صحابہ کرام نو اتنی خوشی ہوئی، اتنی خوشی ہوئی، اتنی خوشی ہوئی
نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے تکبیر دا نعرہ بلند کیتا. کہڑا نعرہ بلند کیتا؟ نعرہ تکبیر. اس طرح نہیں سے بلند کی ذرا جی اس کو تھی بول دیو گئے. کس طرح بلند ہویا سی؟ کس طرح بلند ہویا سی؟ آؤ مفسرین نے کی لکھا ہے جدوں جناب فاروق اعظم نے کلمہ پڑھیا تے صحابہ کرام نے اینا پرجوش تے اینا پرہوش، جوش بھی ہے سی تے ہوش بھی ہے سی، اینی بلند آواز نال نعرہ بلند کیتا مکے شریف دیاں پہاڑیاں بھی گونج اٹھیاں سن. ٹھیک ہے، دو حضرات جواب. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری. صحابہ کرام نو کنی خوشی تے نعرہ ہوندا وے خوشی دے موقع دے اوتے. صحابہ کرام نو کنی خوشی ہوئی سی. چلو اگے چلنے ہیں. یعنی ایک گل میں بڑی تفصیل نال بیان کرنا تو اگر ٹائم بڑا زیادہ لگ جائے گا، لیکن میں اختصار نو مد نظر رکھا ہے. حدیث پاک وچ آندا ہے ایک دیہاڑے جناب جبریل نبی پاک علیہ السلام دی بارگاہ چ حاضر ہوئے. آئے تے بے شمار مرتبہ نے. ایک دن جناب جبریل حضور دی بارگاہ چ حاضر ہوئے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ اے جبریل اج مینوں جناب فاروق اعظم دی شان سنا. میرے پیارے غلام، میرے پیارے خلیفہ دوم، میرے پیارے سسر حضرت عمر فاروق دی شان دے بارے مینوں کچھ گلاں باتاں سنا. جبریل تورات دے بھی حافظ نے، جبریل انجیل دے بھی حافظ نے، جبریل زبور دے بھی حافظ نے، جبریل سارے صحیفیاں دے اصل حافظ نے، تے جبریل قرآن پاک دے بھی حافظ نے. 1,00,000 تے کئی ہزار نبیاں نو اللہ تعالیٰ دا پیغام پہنچان والے جناب جبریل علیہ السلام، آدم علیہ السلام تو لے کے حضور علیہ السلام تک سارے نبیاں دے ہوتے وہی لے والے. اگو تسی اندازہ کرو آدم علیہ السلام نو، نوح علیہ السلام نو، شیس علیہ السلام نو، ہود علیہ السلام نو، صالح علیہ السلام نو، لوط علیہ السلام نو، یونس علیہ السلام نو، یعقوب علیہ السلام نو، ایوب علیہ السلام نو، حضرت زکریا علیہ السلام نو، حضرت یحییٰ علیہ السلام نو، یوسف علیہ السلام نو، اور اسحاق علیہ السلام نو، حضرت سلیمان علیہ السلام نو، داؤد علیہ السلام نو، ابراہیم علیہ السلام نو، اسماعیل علیہ السلام نو، موسیٰ علیہ السلام نو، عیسیٰ علیہ السلام نو، تے ساڈے پیارے آقا جناب محمد مصطفیٰ نو صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ دا پیغام پہنچان والے. تو جدو پیغام کسی نے پہنچایا جاتا ہے نا تو پیغام لے والے نو بھی اس پیغام دا علم ہوتا ہے. یہ پیغام کیڑا ہوئے، یہ کی ہے. ٹھیک ہے، اے مطلب ہے کہ ڈاکیا ہوتا ہے نا، جدو کسی دا خط لیا ہوتا ہے، کسی دی ڈاک لیا ہوتا ہے، تو انہوں نے پتا ہوتا ہے بچ کی ہے، انہیں اتوں ڈریس پڑھنا ہوتا ہے. تو اس مکتوب علیہ دی طرف اس مکتوب نو کاتب دا لکھیا ہویا مکتوب، کاتب دا لکھیا ہویا مکتوب، مکتوب علیہ نو انہیں پہنچانا ہوتا، پہنچاتا انہوں نے پتا بچ کی ہے. کہ جناب جبریل علیہ السلام نو اللہ تعالیٰ بھیجدا سی نا کہ فلانے نبی والے وہی لے جا، پیغام لے جا. اور نبی نو بھی اللہ تعالیٰ علم عطا فرماندا سی تے جبریل علیہ السلام نو اس پیغام دا اللہ تعالیٰ علم عطا فرماندا سی. اینا علم سی جناب جبریل علیہ السلام دے کو، اینا علم کہ او سارے نبیاں دی وحیاں دا علم رکھن والے، تورات دا علم رکھن والے، زبور دا علم رکھن والے، انجیل دا علم رکھن والے، صحیفیاں دا علم رکھن والے تے قرآن پاک دا علم رکھن والے جناب جبریل علیہ السلام نو حضور پاک نے فرمایا جبریل آج مینوں فاروق اعظم دی شان سناؤ. دیکھو نا نبی پاک علیہ السلام نو جناب فاروق اعظم نال کنی محبت سی، تاں تے فرماندے نے پہ جبریل مینوں حضور مینوں پیارے عمر دی شان سناؤ، عمر فاروق دی عظمت اور صفت و ثنا میرے سامنے بیان کرو. یعنی خوشی ہوندی سی، پیار ایسے تو تاں ہی فرماندے سن نا. سنو اگوں جبریل علیہ السلام دا جواب حدیث پاک وچ آندا ہے. جبریل نے عرض کیتی یا رسول اللہ میں عمر فاروق اعظم دی شان بیان تے کر دواں، کر میں سکنا وا لیکن ناممکن ہے.
ہو نہیں سکتی، مکمل نہیں میں کر سکتا، شروع میں کر دوں گا لیکن مکمل نہیں کر سکاں گا۔ فرمایا او کیویں؟ عرض کیتی یا رسول اللہ عمر فاروق اعظم دی شان بیان کرن دے واسطے مینوں ایک دن، 2 دن، 4 دن، 1 ہفتہ، 2 ہفتے، 4 ہفتے، 1 مہینہ، 2 مہینے، 4 مہینے، 1 سال، 2 سال، 4 سال، 1 صدی، 2 صدیاں، 3 صدیاں نہیں چاہیدیاں۔ یا رسول اللہ مینوں فاروق اعظم دی شان بیان کرن دے واسطے حضرت نوح علیہ السلام دی تبلیغ جنہ زمانہ چاہیے گا وے۔ آکھو سبحان اللہ۔ تے نوح علیہ السلام دی تبلیغ دا زمانہ کنا بولو؟ سن دیو نا تسی درس قرآن دے وچ، جنہاں نو پتہ ہے وہ بولو نا ذرا کو۔ 950 سال کنا عرصہ جناب نوح علیہ السلام نے تبلیغ کیتی؟ 950 سال۔ جبریل عرض کردے ہیں یا رسول اللہ عمر فاروق اعظم دی شان بیان کرن دے واسطے مینوں 950 سال چاہیے نے، تے تاں جناب فاروق اعظم دی شان مکمل ہوے گی۔ ہن اسی بھی کوئی نہ کوئی کام شروع کر لینے ہیں لیکن کئیاں دا مکمل ہوندا ہے، کئیاں دا مکمل نہیں ہوندا۔ ہن میں بھی تہانوں عرض کراں گا کل یا پرسوں نویں اسلامی سال دا آغاز ہو رہا ہے، کوئی نواں کوئی نیکی دا کام شروع کر لو، کوئی نیکی دا کام شروع کر لو۔ جنہیں چلو جڑے ساڈے مسلمان بھرا 5 وقت دی نماز نہیں نہ پڑھتے، وہ 1 محرم تو 5 وقت دی نماز پڑھن دا پکا تہیا کر لو، اور کوئی نہ کوئی یعنی کوئی نہ کوئی جدو کوئی موقع ہوتا نا بندہ کہتا چلو یار میں فلانے موقع تے کوئی کام شروع کراں گا۔ بندہ نویں کپڑے سوندا کہتا چلو یار میں جمعے والے دن پانے شروع کراں گا، نویں کپڑے سوندا چلو میں عید والے دن پانے شروع کراں گا۔ کوئی موقع ہوتا ہے نا، اے موقع 1 محرم آ رہی ہے، تسی اور کچھ نہیں تے کم از کم جھوٹ بولنا چھڑ دو تے سچ بولنا شروع کر دو تے 5 وقت دی نماز شروع کر دو، تے جے خدا تعالیٰ توفیق دے تے داڑھی شریف بھی رکھ لو۔ ایک سنت دے بدلے خدا تعالیٰ تانوں 100 شہیداں دا ثواب عطا فرمائے۔ ہن دیکھو نا اسی بڑے کام شروع کرنے ہیں، کئیاں دے مکمل ہوندے کئیاں دے مکمل نہیں ہوندے۔ ہن اسی شروع کرنے دے وچ وقفے بھی ہوندے نے اور ایک دن دا وقفہ ہو جاتا ہے۔ مثال دے طور تے اسی قرآن پاک پڑھنا شروع کر دیے نا تے کئی ایسے ہوندے نے مہینے چ قرآن پاک ختم کر لیندے نے، کئی ایسے ہوندے 6 مہینے کئیاں دا سال دے وچ قرآن پاک مکمل ہوندا ہے۔ رمضان دا شروع کیتا رمضان نو جا کے ختم ہوندا ہے۔ ہن وچ ناغے بھی ہو جاندے نے، وچ سانوں ہور بڑے تقاضے پورے کرنے پیندے نے، روٹی کھان دا وقفہ، پانی پین دا وقفہ، نہان دا وقفہ، کام دے جان دا وقفہ، اور بڑیاں ضروریات پوریاں کرن دا وقفہ وچ ہو جاندہ ہے۔ تے جناب جبریل علیہ السلام تے کھان تو بھی پاک نے، جبریل علیہ السلام تے پین تو بھی پاک نے، جبریل علیہ السلام دا تے وضو بھی نہیں ٹوٹدا، جبریل علیہ السلام انہاں بشری تقاضے پورے کرن تو پاک نے۔ اگر انہوں نے شان بیان کرنی سی نا تے تسلسل نہ بیان کرنی سی، کوئی ناغا نہیں سی ہونا، کوئی وقفہ نہیں سی ہونا، کوئی سٹاپ نہیں سی ہونا۔ جبریل علیہ السلام عرض کر دینے یا رسول اللہ بغیر وقفے تو بغیر ناغے تو میں جناب فاروق اعظم دی شان بیان کراں تے 950 سال لگ سکتے نے، تے جے جناب فاروق اعظم دی انی شان ہے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی کنی شان ہوئے گی۔ چلو میں یہ مزاد کر دوں، اشارہ میں عرض کرنا پہلے حضرت سیدنا فاروق اعظم جناب صدیق اکبر دیاں نیکیاں دے وچوں ایک نیکی نے۔ پوری زندگی جناب فاروق اعظم دی کلمہ پڑھن تو لے کے شہادت تک، جناب فاروق اعظم دے کلمہ پڑھن تو لے کے شہادت تک ساری اسلام دے وچ گزری ہوئی زندگی جڑی ہے نا، یہ حضرت سیدنا صدیق اکبر دی نیکیاں دے وچوں ایک نیکی دے برابر ہے۔ آؤ مشکات شریف دی حدیث پاک اٹھا کے دیکھو، حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دی بارگاہ چرز کر دی ہیں یا رسول اللہ آسمان دے تارے دے برابر بھی کسی دے نیکیاں ہیں؟ ہاں یا رسول اللہ کدیاں؟ فرمایا عمر فاروق دیاں۔ ہن یہ بھی بڑیاں پوشیدہ گلاں نے، آسمان دے ستاریاں دا جڑا علم ہے نا کسے سائنسدان دے کول نہیں، کسے
محکمہ موسمیات دے نال تعلق رکھن والے کول نہیں ہے، اور کسی ماہر دے کول نہیں کہ آسمان دے ستارے کنے نے۔ یہ علم اللہ پاک نے میرے تے تیرے آقا جناب محمد مصطفیٰ نو عطا فرمایا کہ آسمان دے ستارے کنے نے۔ فرمایا آسمان دے ستاریاں دے برابر نیکیاں میرے فاروق اعظم دیاں نے۔ تو جناب عائشہ صدیقہ دے دل سے خیال سی میرے پیارے باپ حضرت ابوبکر صدیق نہ آئے گا۔ عرض کیتی حضور پھر میرے باپ دیاں نیکیاں کتھے گئیاں؟ تو نبی پاک علیہ السلام نے فرمایا عائشہ سن لو، حضرت عمر فاروق دیاں نیکیاں ایک پاسے، ساری عمر دیاں نیکیاں ایک پاسے، تیرے باپ حضرت ابوبکر صدیق دی ایک نیکی ترکڑی دے دوجے پلڑے وچ رکھی جاوے تے بالکل برابر کام ہوئے گا۔ وہ کیڑی نیکی سی جناب ابوبکر صدیق دی؟ کیڑی نیکی سی؟ غار ثور دے وچ 3 دن تے 3 راتاں ٹکٹکی لا کے والضحیٰ دا چہرہ ویکھیا، ان نظر الی وجہ رسول اللہ۔ جناب صدیق اکبر کردے نے یا رسول اللہ اکھاں میریاں ہون تے چہرہ والضحیٰ دا ہوئے۔ اے جڑی نیکی سی نا غار ثور وچ کیتی ہوئی، سپ دا ڈنگ اپنی اڈی اتے کھا لیا، لیکن نبی پاک علیہ السلام دی نیند وچ خلل پیدا نہیں ہون دیتا۔ نمبر 2، دن رات صبح شام 3 دن تے 3 راتاں، 3 صبح تے 3 شاماں ٹکٹکی لا کے نبی پاک علیہ السلام دا دیدار کیتا سی۔ اے نیکی ہے جناب ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، جس دی ایک نیکی دے برابر حضرت عمر فاروق دیاں ساریاں نیکیاں۔ اگر تسی اندازہ کرو جس عمر دیاں کلمہ پڑھن تو لے کے شہادت تک ساری زندگی دیاں نیکیاں جناب ابوبکر صدیق دی ایک نیکی دے برابر نے، تے پھر خدا دی ذات بابرکات نے ابوبکر صدیق نو اللہ تعالیٰ نے کنی کو شان عطا فرمائی ہو تے ڈر کنا سی، خدا دا خوف کنا سی۔ آج تے ساڈے کول تھوڑا جا علم آ جاوے نا، اسی تے اگلے لا جواب کرن دی کوشش کرنے ہیں، اے فلانا بندہ میرے اگے اتنے چڑھ جاوے، زبر ہو جاوے، یہ تو کدی نہیں ہو سکتا ہے، میں انہوں زیر کراں گا۔ اتنا ڈر جناب فاروق اعظم نے۔ حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ حضور علیہ السلام دی ایک ہم راز صحابی سن، رازدان صحابی سن حضرت حذیفہ بن یمان، اور حضور علیہ السلام اپنے ہر راز دی گل جناب حذیفہ بن یمان دے نال ارشاد فرماندے ہوندے سن، بلکہ روایات وچ آندا ہے، آواز آندی ہے پئی شوں شوں دی، مل کے کہو سبحان اللہ۔ اچھا، روایات وچ آندا ہے کہ نبی پاک علیہ السلام نے مدینے دے منافقاں دی جڑے فرشتے نا، مدینے دے منافقاں دی فرشت وہ حضرت حذیفہ بن یمان نو عطا فرمائی سی کہ فلانا بھی منافق ہے، فلانا بھی منافق ہے، فلانا بھی منافق ہے، فلانا بھی منافق ہے۔ صحابہ کرام دا اتوں تک عمل سی کہ اگر کوئی فوت ہو جاتا سی نا تے ویکھدے سن ادھر ادھر اگے پیچھے سجے کھبے حضرت حذیفہ بن یمان اگر جنازے وچ ہے نے تو چلو اسی بھی پڑھ لئیے۔ صحابہ کرام منافق دا جنازہ نہیں سر پڑھتے ہوندے، اور حضور علیہ السلام نے بھی ارشاد فرمایا جیڑا میرے عثمان غنی دا دشمن ہے میں وہ جنازہ نہیں پڑھاں گا، جنازہ پڑھن دا حکم دواں گا۔ حضور علیہ السلام کئی ظاہری طور تے کلمہ پڑھتے سن نا، تے جناب حذیفہ بن یمان نو ویکھ کے صحابہ کرام کسی دا جنازہ پڑھتے سن کہ اسی غلطی طرح کسی منافق دا جنازہ نہ پڑھ دئیے۔ اگر حضرت حذیفہ بن یمان ہوندے سن جنازے دے وچ تے پھر صحابہ کرام بھی کئی آ جاندے سن جنازہ پڑھن دے واسطے۔ اگر صحابہ کرام نو جناب حضرت حذیفہ بن یمان نظر نہیں سن ہوندے کسی جنازے وچ تے صحابہ کرام جنازہ نہیں سن پڑھن جاندے ہوندے۔ اس قدر اللہ تعالیٰ دے پیارے حبیب دے رازدار سن جناب حذیفہ بن یمان۔ ایک دن حضرت عمر فاروق حضرت حذیفہ بن یمان دے بوئے دے اتے گئے، دروازہ کھڑکایا، باہر آئے، عرض کیتی حضور آج کس طرح تشریف لے آئے ہو؟ آپ نے فرمایا کہ اگر کوئی معاملہ ہوندا نا تو میں تینوں اپنے کول بلاندا، یہ میرا ذاتی معاملہ وے، میں آیا نا میرا ذاتی معاملہ وے، آج میں تیرے کول
مسلمانوں دا امیر بن کے نہیں آیا، اج میں تیرے کول تیرا ویر بن کے آیا ہوں، میں تیرا بھرا بن کے آیا ہوں، میں تیرا ویر بن کے آیا ہوں۔ ایک گل دا مینوں جواب دے، تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ہم راز صحابی ہے، بڑے بڑے راز نبی پاک علیہ الصلوۃ والسلام نے تینوں ارشاد فرمائے نے، مینوں یہ دس کتلے میرا نام منافقاں دے وچ تے نہیں ہے؟ اینا ڈر خدا تعالیٰ دا، اینا خدا تعالیٰ دا خوف سی، اینا خدا تعالیٰ دا ڈر سی دل دے وچ کہ میرا نام کتلے اس پاسے تے نہیں گیا۔ اس گل دا پتہ حضرت حذیفہ بن یمان دے کولوں جناب فاروق اعظم نو لگنا سی، فرمایا کہ میرا نام کتنے منافقاں دے وچ تے نہیں۔ اگوں سنو جناب حذیفہ بن یمان دا جواب، عرض کیتی ہے مسلماناں دے امیر اے جناب فاروق اعظم، میرا تے وہم، میرا تے گمان، میرا تے تصور، میرا تے تخیل، میری تے سوچ بھی اسے پاسے نہیں گئی جس پاسے دا تسی مینوں اشارہ کیتا وے، یہ کدی ہو ہی نہیں سکتا۔ ہاں مینوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اینا ضرور ارشاد فرمایا وے کہ حضور علیہ السلام نے فرمایا میرے تو بعد اگر کوئی نبی ہوندا تے جناب فاروق اعظم نبی ہوندا۔ ایس پاسے تے سوچ نہیں ہے، لیکن یہ ضرور میں زبان مصطفیٰ چو سنیا ہے کہ نبی کریم علیہ السلام نے فرمایا میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا، انا خاتم النبیین، میں آخری نبی ہوں، لا نبی بعدی، بولو میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا، قیامت تک کوئی نبی نہیں آئے گا، جڑا آئے گا دجال ہوئے گا، کذاب ہوئے گا، جھوٹا ہوئے گا، میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا۔ اگر میرے تو بعد کسی نبی دا آنا ممکن ہوندا تو پھر اللہ تعالیٰ جناب فاروق اعظم دے سر دے اوتے نبوت دا تاج پہنا دیندا، لیکن ایسا ہو سکتا بولو؟ اگر ایسا ممکن ہوندا، نبوت دا دروازہ اگر کھلدا میرے تو بعد تو وہ بچوں جناب فاروق اعظم سب تو پہلے گزر دے۔ اے شان ہے جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی۔ اور پھر حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ اے عمر، جس رستے وال تو جا رہا ہوئے نا، اگو شیطان ہوندا ہوئے، ادھر تو جا رہا ہوئے ادھر شیطان ہوندا ہوئے، الشیطان یفر من الذل عمر، جس رستے تو جناب فاروق اعظم گزردے ہوندے نے شیطان اور رستہ ہی چھڑ کے دوسرا اپنا لیندا۔ معلوم ہے ہویا کہ جس رستے ہوتے جناب فاروق اعظم چلتے نے، بولو شیطان اس رستے ہوتے نہیں آ سکتا۔ تائیں دے نبی پاک علیہ السلام نے فرمایا اصحابی کالنجوم فبأیہم اقتدیتم فاہتدیتم، میرے صحابہ میرے تارے نے، انہاں وچوں تسی جدے بھی اتباع کرو گے تسی ہدایت یافتہ ہو جاؤ گے۔ علیکم بسنتی و سنت الخلفاء راشدین، حضور فرماندے نے تواڈے اوتے میری سنت بھی لازمی ہے تے میرے خلفاء راشدین دی سنت بھی لازمی ہے۔ جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی شان، آپ دا مقام، آپ دا درجہ ہے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی آپ دے نکاح دے اندر حضرت عمر فاروق دی بیٹی حضرت حفصہ رضی اللہ تعالی عنہ آئیاں، خلفاء راشدین ابو بکر صدیق، عمر فاروق، عثمان غنی، مولا علی، نالے حضور علیہ الصلوۃ والسلام دے 4 خلفاء نے تے نالے نبی پاک علیہ السلام دے 4 یار نے۔ انہاں چوں یاراں دے وچوں 2 حضور دے یار شیخین نے اور 2 حضور دے یار صاحبین نے۔ شیخین کون؟ حضرت ابو بکر صدیق، عمر فاروق، انہاں دوواں دیاں بیٹیاں حضور دے وال میں، حضرت ابو بکر صدیق دی بیٹی حضرت عائشہ صدیقہ حضور دے نکاح دے وچ، حضرت عمر فاروق دی بیٹی حضرت حفصہ حضور دے نکاح دے وچ۔ شیخین نے، شیخین، اور 2 یار نبی پاک علیہ السلام دے صاحبین نے، نبی پاک علیہ السلام دیاں بیٹیاں انہاں دوواں دے ول نے۔ حضرت عثمان غنی نبی پاک علیہ السلام دے دوہرے داماد نے، حضرت رقیہ تے حضرت ام کلثوم، حضور دیاں 2 بیٹیاں دا نکاح یکے بعد دیگرے جناب عثمان غنی نال ہویا، تے نبی پاک علیہ السلام دی 4تھی بیٹی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دا نکاح حضرت مولا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ۔ انہاں دیاں شاناں، انہاں دیاں عظمتاں کس زبان دے وچوں نکلیاں نے؟
وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحی۔ آخری لمحہ ہے، میں تو سارے میں مل کے پڑھانا چاہنا وا تاکہ ایمان تازہ ہو جاوے۔ جنیاں میں شانہ جناب فاروق اعظم دیاں بیان کیتیاں نے اللہ تعالیٰ دے قرآن دی روشنی وچ، حضور علیہ السلام دے فرمان دی روشنی وچ، ایک دی زبان وچوں نکلیاں نے، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے اللہ تعالیٰ دی ذات سب دا بھلا فرماوے، خدا خوش رکھے، محبت پیار نہ لے کے مرتبہ پڑھ دو، ساڈے نبی دی زبان ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کس غیر دا بیان چنگا لگدا نہیں، کس غیر دا بیان چنگا لگ۔ یکم محرم کل ہوئی یا پرسوں ہوئی انشاءاللہ تعالیٰ عشاء دی نماز تو بعد جناب حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی یاد دے وچ ختم پاک دا اہتمام ہوئے گا۔ اللہ تعالیٰ دی ذات ساریاں دی حاضری قبول و منظور فرمائے اور سب نو حضور دی سچی محبت، حضور دا سچا پیار عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔